باغ دی گوڈی دے دے بیٹھے ایک کام کرنا بھی سنت ہے اللہ تعالیٰ دے پیارے محبوب دے غلاموں حضرت علی پاک گوڈی دے بیٹھن تے ایک بندہ آئے تے پتہ ایویں لگتا ہے کہ مسافر ہے سفری ہے تے علی پاک کول جڑا آئے نا تے آپ کو ڈٹھے سی گوڈی دیندا تے عرض کرن دے سیاں میں بکھا ڈاٹا ہاں تے کوئی مہربانی فرماؤ ہا کچھ کھاون دی ہے تواڈے کول حضرت علی شیر خدا آپ نے فرمائے ہاں جوانا میرے کو روٹیاں کدوری چ بدیاں پائنی ایڈو روٹی کھا سبحان اللہ علی شیر خدا اللہ تعالیٰ دے پیارے محبوب دے غلاموں آپ نے روٹیاں جنا دیتیں تو اس جوان نے روٹیاں کھولیں روٹیاں بالکل سکیاں ہیں وہ جوان روٹی کھول کے تے ولا رکھ دے چا اللہ تعالیٰ دے پیارے محبوب دے غلاموں علی شیر خدا پوچھنا کریں دن کیا روٹی پسند نہیں آئی سائیاں تسا بڑھڑے بندے وے تسا ایک کیویں روٹی کھان دے ہو سو اے تا بالکل بھنی جانے تے نہیں آندی ترٹانی تے نہیں آندی اللہ تعالیٰ دے پیارے محبوب دے غلاموں علی پاک فرمائے اچھا اے روٹی تے کو پسند کوئی نہیں تا ایویں کر تے کو میں جگہ دسینا فلاں جاتے لگا بان اتنا حسن نامی جوان کھڑا ہو سی او کو ون کے آکسے کہ ایک بڑھڑا جوان بزرگ بیٹھا ہے تے او میں کو بھجے بھیجے تے میں او دا مہمان ہاں اللہ تعالیٰ دے پیارے محبوب دے غلاموں او چلتا چلتا جنا اتھا پہنچے حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ موجود ہیں اور سفرے لگے پہ ہیں آپ کھانا مہمانہ کو کھویندے کھڑے ہیں تے جنا او پہنچے نا تے اس نے آکے سائیاں فلاں جا تو میں آدھا پیا میں مسافر آتے بڑھا بزرگ بیٹھا ہے تے او میں کو آکھے کہ تو ون کے تے انہا کو آکھ تیری مہمان نوازی کرے سن حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ آپ نے فرمائے تو ہک سائڈ تے بائے او کو ہک سائڈ تے بلھائے نے گھر رو اپنے غلام کو بھیجے نے ونجو روٹی گھناؤ کدوری چکنجی روٹی وہ گھن کے آئے اور پیش کی تھی نے جدا وہ کھا بیٹھے تے روٹی جو بچی ہے تو وہ آکھے وہ کدوری تے بھی بدھان لگ گئے حضرت امام حسن فرمائے پریشان نہ ہو اگر تیرا سفر زیادہ ہے تو تک روٹی پئی دے دے سو تو پئی کتی ونجے لیکن اے تا تو رج کے کھا گئے وہ آگے سے میں اپنے کیتے نہیں آدھا پیا بلکہ میں ہوں بزرگ دا کیتے دیونا چاہنا جیرا سکیا روٹیاں گھن کے بیٹھا ہے اللہ تعالیٰ دے پیارے محبوب دے غلاموں حضرت امام حسن بول پائنا آپ نے فرمائے اے جوانا جیڑا بزرگ دی خاطر تو اے روٹی نیونا چاہنا ہے اور لنگر اے اسے دا چلتا پہ اور لنگر اوزن ہاں دا چلتا پھیا اے سخیاں دا کام میں آپ سکیاں روٹیاں کھا دے پہنتے مہمانہ کو دیکھو کہ سونا کھانا آتا سبحان اللہ ماشاءاللہ اللہ تعالیٰ نے پیارے محبوب دے غلام اللہ تعالیٰ کو دعائے